تازہ ترین اپلوڈز کی نوٹیفکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ سب توں پہلے قبلہ احباب جتنے تشریف فرما او، میرے ولوں السلام علیکم۔ تھوڑا جیہا ٹائم سانوں دتا گیا اے میزبان ہون دے حوالے دے نال کہ تھوڑی جیہی حاضری کہ میرا بھائیوال دکھ سکھ دا میری اکھیاں دا روون ویکھ۔ میرا بھائیوال دکھ سکھ دا میری اکھیاں دا روون ویکھ۔ اچانک وال چٹے تے طریقے دا نیون ویکھ۔ یار، سخاوت ماسٹر کو اندر درد ہوندن کہ میرا بھائیوال دکھ سکھ دا میری اکھیاں دا روون ویکھ۔ اچانک وال چٹے تے طریقے دا نیون ویکھ۔ میں کاشف ہن تاں دکھاں دے فسانے دس وی نہ سکدا۔ کندھاں نال سر اپنے تے رکھ باہیں کھلوون ویکھ۔ دو ترے دوہڑے ہن گزری ہوئی عید الفطر دے حوالے دے نال کہ ہکو۔ اچھا۔ نہیں۔ کہ کرو خوشیاں رج رج عید منایو، سانوں کوئی اس گل دا ساڑ اے۔ کرو خوشیاں رج رج عید منایو، سانوں کوئی اس گل دا ساڑ اے۔ کوئی شک نہیں تہاڈیاں لیکھاں نوں ہوئی لوح محفوظ دی آڑ اے۔ تے پر کاشف ساتھے ملک توں وکھرے دے غربت چھوڑن چاڑ اے۔ تائیں سال پسالی نال اساڈے کر لیندے سجن کراڑ اے۔ کہ کجھ ویکھیا کر زر مال دا سائیں پئے ہونی بخت نصیب اے۔ کجھ ویکھیا کر زر مال دا سائیں پئے ہونی بخت نصیب اے۔ شالا ساری عمراں سانگیاں دی باہر رونق رہی تقریب اے۔ شالا ساری عمراں سانگیاں دی باہر رونق رہی تقریب اے۔ تے تیرے واسطے کاشف بہتر ہے، رکھیں ذہن اچ اے ترکیب اے، جو زندے کر لے اپنے عید ورینے، کوئی ہک ادھ معاذ غریب اے۔ آخری شعر کہ سائے نقش و کاپ تاں لے لئیے، سائے لے نہیں کپڑ خرید اے۔ سائے نقش و کاپ تاں لے لئیے، سائے لے نہیں کپڑ خرید اے۔ اجاں ہور وی لینا دیونا ہے، ہے ذہن سوچ مزید اے۔ تے انہاں کان وی کاشف سوچیں ہا، جنہاں دی صرف جناب تے دید اے۔ خوش ہو کے توڑے کر لے ہا، تیرا بڈھڑا ماں پیو عید اے۔ والسلام۔